تے جے اللہ پاک اپنی رحمت نو چا روکے بند چا کرے تو پھر کوئی مائی دا لال اللہ دی رحمت نو گھن کے آ سکدا، چونکہ رحمت دے خزانیاں دا مالک او آپ ہے۔ رحمت دے دروازے کھولے تا او آپ کھولے تے جی بند کرے تا آپ کرے، جی او کھولن دا فیصلہ کرے تا کوئی بند کرن والا نہیں، تے جی او بند چا کرے تا کوئی کھول اللہ واللہ۔ مگر شرط ہی ہے کہ جیڑا بندہ ہر مصیبت دے اندر گھر ونجن دے باوجود پھر بھی تمام اسباب مک گئے، ترٹ گئے، کھٹ گئے، سارے سبب ختم ہو گئے، مگر او دے دل والی امید تے تانی اگر نہیں ٹرٹی تا رب دی رحمت تو نہیں ٹرٹی، تو ایہو جے بندے نو پھر آ کے اللہ دی رحمت اس موقع اور موڑ دے اتے جڑے ویلے بندے دے بچن دا کوئی سبب نہیں پیا نظر آندا ہوندا، اس ویلے اللہ پاک اپنی رحمت دے ذریعے نال انہوں سنبھال کے بچا چھوڑے گا۔ توجہ ہے تاری؟ اسے گل نو مزید ایک نو مثالاں نال سمجھو قرآن پاک دے ذریعے نال۔ اللہ نے قرآن پاک وچ اعلان فرمایا ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ما یفتح اللہ للناس من رحمت، ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لها وما یمسک فلا مرسل له من بعده وهو العزیز الحکیم۔ کچھ زور دا چاکو یا آج رحمت باران ہے، رحمت دی وجہ کو ایڈی ٹھنڈ لگ گئی ہے۔ اللہ اللہ سبحان اللہ۔ اللہ پاک فرماندن ما یفتح اللہ للناس من رحمت، اللہ پاک لوگاں دے اتے اپنی رحمت دے دروازے کھول دے وے تا، ما یفتح اللہ للناس من رحمت، جتھے جتھے جو اللہ پاک اپنی رحمت دے دروازے کھول دے وے لوگاں واسطے، تو اللہ فرماندے ہیں فلا ممسک لہا، انہاں نو بند کرن والا کوئی پیر بند کرن والا، کوئی فقیر بند کرن والا، کوئی گدی نشین بند کرن والا، کوئی پوپ یا پادری، کوئی بڑا یا چھوٹا، کوئی پہنچی ہوئی سرکار، کوئی جناب کھوتیاں لی سرکار تے کوئی کتیاں لی سرکار، کوئی کاواں لی سرکار تے کوئی کیڑی سرکار تے کوئی کیڑی خرکار، 14 طبق دی کائنات دے بنائے اور سارے معبودان باطلہ بھی مل جاویں۔ اللہ فرماندے جتھے جتھے لوگاں واسطے اپنی رحمت دے دروازے میں اللہ پاک آپ کھول دیواں تو فلا ممسک لہا، انہاں نوں کوئی روکن والا، کوئی بند کرن والا، کوئی آڑے آون والا، او میری رحمت دے کھلے دروازے
نہ کہیں پیر دے پھوکے نال بند ہون والے، نہ کہیں ملہ دے توید لکھن نال بند ہون والے، نہ کہیں دے ٹونے تے ٹپلے کرن نال بند ہون والے، نہ کہیں دے مدرن نال بند ہون والے تے کچھ کرن دے نال بند ہون والے، کیونکہ جداں اللہ پاک اپنی رحمت دے بھیجن دا جتھے فیصلہ چا کر رہے وہ تو اس دے نال دا شازور کائنات دے اندر اور کوئی نہیں، لہذا کون روکے او دی رحمت نو، کون وچے آڑے آوے او دی رحمت دے اگے، تاں کر کے اللہ نے اعلان کر کے فرمایا ہے ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لہا، واللہ پاک فرماندے او کائنات والے ہو میرے کولو مایوس ہو کہ جنڈیاں دیر بھجن والے ہو، کنڈیاں دیر بھجن والے ہو، پھوکیاں تے تویزاں دیر بھجن والے ہو، مولویاں تے پیراں دیر بھجن والے ہو، جنڈیاں تے کنڈیاں دیر بھجن والے ہو، قبراں تے شجراں دیر بھجن والے ہو، غیر اللہ دے نام دے بنائے ہوئے انہاں مزاراں تے تھلیاں تے تھاواں دیر بھجن والے ہو، غیر دے آستانیاں دے اتے امیداں لاون والے ہو، سن اللہ اللہ فرما دے وما یمسک فلا مرسل لہو من بعدہ وہو العزیز الحکیم۔ تے جتھے میں آپ بندش لا دیواں، جتھے میں اپنی رحمت نو بند کر دیواں، روک دیواں، نہ ونجن دیواں، اللہ پاک فرما دین فلا مرسل لہو من بعدہ، اللہ پاک دی لائی ہوئی پابندی تے بندش تو بعد انہوں کھولن والا، اتھے بھیجن والا، فلا مرسل لہو من بعدہ۔ اور سوال ہوندہ ہے اللہ انج کردہ کیوں ہے؟ بس رحمت ہی رحمت بھیجی رکھے، ہاں انج کیوں کردہ ہے اللہ پاک؟ کدیں رحمت بھیجیندہ ہے، کدیں رکیندہ ہے، کہیں دے اتے رحمت دے دروازے کھول دیندہ ہے تے کہیں دے اتے بندش لا دیندہ ہے۔ اللہ فرمان دے نا اس واسطے وہو العزیز، کیونکہ وہ زبردست ہے۔ وہ کیا ہے بولو؟ سب تو زیادہ قوی تے سب تو اچھی پاور تے طاقت والا زبردست ہے تو وہ کلا ہے وہ ہوا، اے ہوا اے دسن پیا آندا ہے کہ وہ کلا ہی ہے زبردست غالب، 14 طبقتی کائنات دے ذرے ذرے دے اتے شاہ زور وہ کلا ہے، اور ہر کوئی کمزور ہے اور ہر کوئی زیر دست ہے تے او کلا زبردست ہے، اور ہر کوئی کمزور ہے تے او کلا شاہ زور ہے، جے پیر ہے تا کمزور ہے، جے ولی ہے تا کمزور ہے، جے فقیر ہے تا کمزور ہے، جے قبر والا ہے تا کمزور ہے، جے جنڈی والا ہے تا کمزور ہے، جے کنڈی والا ہے تا کمزور ہے، حتیٰ کہ نبی ہے تا کمزور ہے، ولی ہے تا کمزور ہے، پیر ہے پیغمبر ہے تا کمزور ہے، ہر کوئی کمزور ہے تے شاہ زور کلا کون ہے؟ وہو العزیز۔ جڑا شاہ زور ہوندہ ہے مرضی اسے دی چل دیئے، انجے ہے کہ کوئی مرضی اسے دی چل دیئے، لیکن معاذ اللہ ثم معاذ اللہ شاہ زور ہون دے باوجود، زبردست ہون دے باوجود، انہیں زبردستی اللہ نے اپنے فیصلے نہیں منوائے تو دے کولو، زبردستی تے زیادتی کہیں دے اتے نہیں کی تھی معاذ اللہ اللہ پاک نے کہ وہ شاہ زور جو ہے زبردست جو ہے بس زیادتی ہے تو معاذ اللہ ہون دے ہو، نہیں نہیں انج کوئی نہیں، کیوں؟ اس وجہ واسطے الحکیم، کیونکہ وہ کیا ہے؟ وہ حکیم ہے، وہ دی حکمت ہوندی ہے کہ کتھے کڑے ویلے رحمت بھیجنی ہے تے کڑے ویلے رحمت روکڑی ہے، کڑے ویلے امساک کرنا ہے تے کڑے ویلے یرسل دا فیصلہ کرنا ہے۔ اس وجہ واسطے رحمت دے بھیجن دا مالک کلا کون ہے؟ جب تک ہر کوئی منگداری ہے منگداری ہے منگداری ہے، جو دا فیصلہ کوئی نہ ہی تب بستی ہڈیر تے علی پور دے اس ایریے دے اندر، بستی سکھانی تے بستی ہڈیر دے اندر بارش کوئی نہیں آئی، تے جڑے ویلے اس نے باران رحمت دے دروازے کھولے تا کوئی روکن والا کوئی ٹوکن والا
کوئی نہیں۔ اس واسطے قرآن پاک تو مسئلہ پیا سمجھ آندا ہے، رحمت دے خزانیاں دا مالک کون ہے؟ نمبر 2 اگلی گل ہن اصل جڑی ہے او سمجھائے، جڑا بندہ مصیبتاں دے اندر گھیر کے دکھاں دے اندر گھیر کے اپنے رب دی رحمت کولو اپنی امید علی تانی ترڑیندا کوئی نہیں۔ جداں دنیا دے سارے اسباب مک تے ترٹ ویندے ہوندے نے، اس ویلے اللہ پاک دی رحمت چار چفیر آ کے انہوں گھیر کے اپنے حصار دے اندر گھن کے اللہ دی رحمت انہوں عزت دیاں چادراں پوا کے کامیاب اسے نو کر چھڑیندی ہے۔ تے ہور جتنا کوئی بہر مخالفتاں کرن والے ہوندے سارے مر تے مک ویندے۔ کوئی توجہ ہے کہ کوئی نہیں؟ مسئلہ سمجھ آندا پہ نا؟ ہاں اور مثال نال سمجھو، اللہ نے یہ واقعہ ذکر کیتا ہے قرآن مقدس دے اندر۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ وَاذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ، میرے ایوب بندے دا تذکرہ تا ویکھو، ایوب علیہ السلام دا واقعہ تا ویکھو۔ اللہ پاک فرماندے نے کیویں اذ نادا ربہ انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اور توجہ کرائے، دل دیاں کھڑکیاں کھول کے اللہ دے قرآن نال مسئلہ سمجھائے۔ حضرت ایوب علیہ السلام احادیث دی کتب دے اندر واقعہ ملدا ہے۔ اللہ دے پاک پیغمبر ایوب علیہ السلام اللہ دے نبی ہیں، اللہ پاک نے اولاد دی نعمت بھی دیتی ہوئی ہے، خدام تے غلام بھی دیتے ہوئے، مال تے دولت بھی دیتا ہے، خزانے بھی دیتے ہوئے، سواریاں بھی دیتیاں ہوئے، مال تے مویشی تے جانور تے باغات تے ہر قسم دی نعمت نال اللہ نے اپنے پیغمبر نو نوازیا ہوا ہے، نبوت بھی دیتی ہے۔ مگر اللہ پاک دا کرنا ہوندا ہے، اللہ پاک دے طرفوں آزمائش آ گئی ہے۔ اللہ پاک نے اولاد پتر بھی سارے ہکے ویری اللہ پاک نے فوت چا کیتے نا، وہ بھی ایک چھت تلے دب کے سارے دے سارے مر گئے۔ وہ غلام جڑے ہون وہ بھی مک تے کھٹ گئے، باغات بھی مک گئے، ساریاں رونقاں جڑیاں ہن وہ ساری ازمائش دے اندر تبدیل ہو گئے، سارا مال تے دولت تے خزانے بھی ازمائش دے اندر تبدیل ہو گئے، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر ایوب علیہ السلام بیمار ہو گئے۔ توجہ ہوئی کیا؟ بیمار ہو گئے۔ اللہ دے پاک پیغمبر جدہ بیمار ہو گئے، وجود مقدس دے اندر اللہ نے بیماری لا دیتی ہے۔ کوئی بیماری لگ گئی، اللہ نے بیماری لا دیتی ہے۔ جڑا ملا بک بک کردا ہے کہ ایوب علیہ السلام دے بدن کیڑے پائے گئے، شالا تیرے ڈھڈ تے تیری زبان تے دماغ کیڑے پمن وہ نامرادا۔ اللہ دے پیغمبر دے بارے ممبر دے اتے بہ کے کیڑی جسارت کر کے آتا ہے کہ وجود کیڑے پائے گئے، تیرے پیو کو کیڑے پائے وجن تو وال کیا حال ہو سی؟ وہ عبرت دا نشان بن سی کہ کوئی نہ؟ اللہ پاک اپنے کہے پیغمبر دے وجود مقدس دے اندر ایسی بیماری نہیں لیندا کہ جڑی دنیا دے اندر عیب شمار کیتا جاوے، تے ایتا عام بندے دے وجود دے اندر بھی اللہ نہ کرے ایسا معاملہ ہو جاوے، وہ بھی ایک بہت بڑا عیب تے عبرت دا نشان ہے۔ تے اے بیماری تے ہی ہو جی عیب معاذ اللہ دے پیغمبر دے وجود ہے چوئے، یہ ہو سکتا ہے؟ اللہ دے پیغمبران دا وجود مقدس جیڑا ہے بے عیب ہوندا ہے کہ کوئی نہ؟ بے مثال ہوندا ہے کہ کوئی نہ؟ بولو شاباش۔ تے اے کام ٹھیک ہے جیڑا ملا آدھا ہے؟ وہ تو جے کوئی پوچھے جیڑے جی فلانی کتاب ہے جو لکھیا پیا تے اے کتاب لڑ دیئے تے کو جی اے گل ہے تے جتھے اللہ نے واقعہ ذکر کیتا ہے اتھے اے کتاب دسے نا 14 طبق دی ساریاں کتاباں دے اتے کنٹرول کرن والی کتاب ہے تا ایک کتاب قرآن پاک ہے۔ پھر کوئی محمد الرسول اللہ دی سچی حدیث پیش کر، مگر نہیں صرف لکھی لکھائی گل دے اتے جدہ کوئی ترسی نہ دا نتیجہ ہی ہو نکل سی۔ توجہ کرو، ویکھو کمال ویکھو، اللہ دے طرفوں آزمائش آ گئی ہے، بیماری لگ گئی ہے وجود مقدس دے اندر۔
بیماری بھی مدید ہو گئی ہے، بڑا عرصہ گزر گیا، اللہ دے پاک پیغمبر بیماری دے عالم دے اندر حضرت ایوب علیہ السلام حتیٰ کہ وسطی تے علاقے دے لوگ جڑے وہ بھی تعلقات ختم کر گئے، وہ بھی ملنا جلنا ختم کر گئے۔ جڑے ویلے کوئی بندہ دکھی ہو ونجے تو اس ویلے ہر کوئی چھوڑ چھڈ ویندا ہے، چنگے بھلے دے نال تا ہر کوئی آندا ویندا ہوندا ہے، آند ویند رکھدا ہے، سب کچھ کردا ہے، تے مگر جڑے ویلے کوئی بندہ دکھی تے دکھاں دے مصائب دے اندر گھر ونجے اس ویلے ہر کوئی چھوڑ چھڈ ویندا ہوندا ہے۔ اللہ دی قدرت دا کمال ویکھو، اللہ دے پاک پیغمبر ایوب علیہ السلام دی بیوی رفیقہ حیات بڑی وفادار، او اللہ دے پاک پیغمبر نو دور علاقے دے اندر جنگل دے اندر گھن گئی ہے، ون کے اتھے ڈیرا لایا ہے، اتھے جھوپڑی بنائی ہے، نرم و نازک بستر بڑھاون دی کوشش کیتی ہے اپنی حیثیت دے مطابق، اللہ دے پاک پیغمبر نو اتھے رہایا ہے، اتھے ٹکایا ہے، آپ سارا دہاڑا محنت تے مزدوریاں کرنیاں پوین تک کر چھوڑے، مگر اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر لگی ہوئی ہے، سب کچھ کر دی رہی، سارا تیمارداری علاج معالجہ اپنے طرفوں کر دی رہ گئی، مگر اللہ نے شفا دیتی۔ توجہ ہوئی وے، شفا کہیں نہیں پہ ملدی، علاج بھی ہوندا پیا ہے۔ اللہ دے پاک پیغمبر نو بیوی رفیقہ حیات آدھی ہے، اے اللہ دے پاک پیغمبر جی بڑا عرصہ گزر گیا ہے، چلو کم از کم اللہ پاک کو دعا تا کرو آچا، دعا تا منگو آچا کہ اللہ سیاں مہربانی کرو اس بیماری کو شفا آچا جے۔ جڑے ویلے بیوی یہ گل کر دیئے اللہ دے پاک پیغمبر جواب دے اندر انہوں آدن کہ اللہ دی بندی یہ میں اللہ کو یہ سوال کراں یہ گل کراں تا میرا دل مینوں آدا ہے اے اللہ دا بندہ ایڈا عرصہ تے زمانہ گزر گیا ہے، اللہ نے ایڈیاں نعمتاں دے نال نوازیا ہویا، بڑی راحت تے سکون دی زندگی گزردی رہی، تے جے ہن اللہ نے کوئی ازمائش چا دتی ہے تے دکھ آ گیا ہے، اللہ تیرے کولوں پوچھ لوے جو تھوڑا جیاں دکھ تے ازمائش دتم تے ایڈی جلدی گھبرا گیا ہے۔ حالانکہ بیماری دے اندر مدت کتنا گزر چکی، مختلف روایات 18 سال بعد اس تو بھی زیادہ، 18 دن نہیں، 18 ہفتے نہیں، 18 مہینے نہیں، کتنا 18 سال تے بعد اس نالوں بھی زیادہ ذکر ہے، ایڈا عرصہ گزر گیا ہے، مگر وطوی اللہ دے پاک پیغمبر کے آدن مینوں اللہ دے کولو ڈر لگدا ہے، باقی جڑی میرے وجود دے اندر بیماری لگی ہوئی ہے، میری بیماری دی حالت تے کیفیت نو جانن والا تا آپ ہے، اونوں تا پتہ ہے جو مینوں بیماری ہے، لہذا جڑے ویلے اس نے فیصلہ کرنا ہے تاں کر کے او دے فیصلے نال اساں راضی ہو وجنا ہے، جویں او دی قضا ہے اونجے ساڈی رضا چلدی پئی ہے، حتیٰ کہ دعا تک بھی کردے کوئی نہیں پائے، مگر اے انبیاء دا مقام ہے، میرے تیرے واسطے گل کوئی نہیں، اے رتبہ تے مقام اللہ نے اپنے پیغمبرانوں دیتا ہویا ایڈا اچا مقام، جڑے ویلے انج دی کیفیت گزردی پئی ہے، بیماری دی وجہ کولو اللہ دے پاک پیغمبر نڈھالن صحتیابی ہوندی کوئی نہیں پئی، دل جڑا ہے اللہ دے ذکر نال مامور رہندا ہے، دل دے اندر اللہ دے ذکر دی چکی چلدی پئی ہے تے الحمدللہ دے تذکرے ہوندے پئے، اللہ دی توحید دے تذکرے جتنا قدر ہوندا ہے وہ ہوندے پئے، اللہ دے پاک پیغمبر نے کیتی رکھن حتیٰ کہ نتیجہ نکلدا ہے۔ ایک روایت دے مطابق بیوی رفیقہ حیات بی بی رحمت جڑی ہے وہ دور محنت مزدوریاں کر کے واپس آندی پئی ہے تے جڑے رستے کولوں گزرن لگی ہے ڈٹھا ہے جو ایک بندہ سفید ریش ہے، سفید داڑھی دے نال بڑی مشبہ شکل ہے، وہ طبیب تے حکیم بن کے بیٹھا ہویا ہے، لوگ دے اگے بیٹھن تے اپنی بیماریاں بیان کر دے پائن تے او دوائیاں پیا دیندا ہے تے نال نال او دے طریقہ پیا دسدا ہے، مائی صاحب اتھوں کولوں گزرڑی ہے جلے تے ادوں غور کیتا ہے، او سکھیا ہے کہ اللہ دی بندی خیر تے کیوں پریشان لگدی ہے، ذرا اگے تا ہو آ تے گل تا دس، جڑے ویلے مائی صاحبہ ڈٹھا ہے اس ویلے گل چا کیتی ہے جو میرا خاوند ہے میرے سر دا تاج ہے، ایڈا عرصہ بیت چکا ہے مگر صحت
بیماری دے عالم دے اندر ہے، ایڈا زمانہ گزر گیا ہے، صحت یا بھی کوئی نہیں پئی ہوندی، او سکھیا چلو خیر ہے کئی گل نہیں، میرے کول علاج ہے، میں علاج کرساں تے تیرا خاوند جڑا وہ ٹھیک ہو جاونا ہے علاج تو بعد، مگر شرط یہ ہے کہ جڑے ویلے وہ ٹھیک ہو ونجے میرے نام دے اتے تانوں ایک بکرا ذبح کرنا پونا ہے۔ ایک روایت دے مطابق جڑے ویلے مائی صاحبہ نے گل سنی ہے، بی بی رحمت نے انہیں چونک گئی ہے جو تے شرک والی گل پیا کردا ہے، فوراً اودے کولوں جان چھڑاون دی خاطر صنف نازو کے عورت ذات ہے، انہوں آکھیا نہیں نہیں وتی ہو جائے علاج دی مینوں ضرورت کوئی نہیں، میں ویساں پہلے ون کے اپنے سر دے تاج حضرت ایوب علیہ السلام دے نال مشورہ کرساں گل کرساں کہ وہ اجازت دے سن تاں کوئی گل ہو سی، صرف جان چھڑاون دی خاطر انہوں ایک گل کیتی ہے، مگر مائی صاحبہ نوں تا پتہ کائی نہیں جو ایک کون کوئی طبیب ہے، کوئی حکیم ہے یا کوئی ڈاکو نہ مراد شیطان بیٹھا ہے۔ ایک تا اللہ دے پاک پیغمبر دے واقعے تے کسے تو مسئلہ بھی ثابت ہو گیا کہ جتھے کوئی پردہ آونجے پردے دیاں اوٹاں تے جھیٹاں دے وچوں سنن تے جان والا کلا کون ہے؟ اچھا بولو شاباش۔ پردے دیاں اوٹاں تے جھیٹاں وچوں سنن تے جانن والا کلا کون ہے؟ اللہ دے پیغمبر دی بیوی ہے، وفادار بیوی ہے، نبیت کوئی نہیں مگر ولیت، بولو ولیت ضرور ہے، تے پتہ نہیں لگا جو اے حکیم تے طبیب ہے یا نامراد شیطان ہے۔ تے اتھو تا پیر بائے کے تے مدینے جو کتے اتھوں اگ لیندہ ہے، اتھوں ڈٹے دیندہ ہے جو آکے مسجد نبی ہے کتا پیا پاندہ ہے تھور لانت نامراد بے غیرت امت نو گمراہ پیا کردہ ہی ہو جیا ملا با ایمان، اے اتھوں بے کے مرید دے گھر آدھا ہے کیا ساگ پکا ہے کہ دال پکی ہے، سیویاں پکیاں کے حلوہ پکا ہے، اے اتھوں انہوں پتہ لگ ویندہ ہے، اے اللہ دے پیغمبر دی بیوی رفیق کا حیات اس نو اتنا بھی پتہ نہیں لگا جو شیطان ہے انسان دی شکل اج بیٹھا ہے یا کھوڑ ہے، تے اج دے پیر نو کیویں پتہ لگ ونجے غیب دے وچوں پردیاں دے وچوں جانے تے سنے، یہ ہو سکتا ہے؟ لہذا اپنا تعلق قرآن نال قائم کر، توجہ کر۔ مائی صاحبہ پیچھا ہٹ آئیے آ کے اللہ دے پیغمبر نال گل کیتی ہے، پریشان بے قراری دے عالم دے اندر کہ اج میرے نال انج دا واقعہ بنیا ہے، اللہ دے پیغمبر نے فرمایا ہے غصے تے کاوڑ دی وجہ کولوں ادو بیماری ہے، ادو تکلیف ایڈی شدت نال ہے، ادو اے گل سنی تا مزید کاوڑ تے غصے دے اندر آ گئے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا تائیں ادی گل چھڑی سنی کیوں ہے؟ اور کیا ہے نا فیصلہ کرا ہے تو تے میں اپنے ایمان دا بھی فیصلہ کروں، قرآن جو سبق پیا دیندا ہے اللہ دے پیغمبر نے فرمایا تے ادی گل سنی کیوں ہے؟ کیوں سنی ہے؟ میں تینوں آکھیا ہے جو تو یہ کم کر کیوں سنی ہے؟ لہذا میری اجازت دے بغیر جڑی تیوں دی گل چھڑی سنی ہے، جے اللہ نے مینوں صحت دیتی میں تندرست ٹھیک ہو گئی ہوں تا 100 درہ تے کوڑا مرے سما تیرے وجود دے اتے جو تئی ہو جے گل شرک والی ہو دے کلو سنی کیوں؟ میں صاحبہ اپنی معذرت پیش کر دی رہ گئی کہ میں تیج مجبوری دے اندر چھڑی گل کیتی ہے تے جدوں دی گل سنی ہے میں تا چپ کر کے پیچھا جان چھڑاون دی خاطر پیچھا ہٹ آئی ہاں، میں کوئی ہو جہاں کم کیتا تکائی نہیں تواڈی اجازت دے بغیر، مگر پھر بھی اللہ دے پاک پیغمبر نے کہ فرمایا ہے 100 کوڑا تیرے وجود دے اتے مرے سان جو یہ جی شرک والی گل چھڑی سنی کیوں ہوئی تے اتنا برداشت کیتا کیوں ہوئی تے تو تے میں شرک دی مجلس دے اندر بیٹھے ہوندے آئے جتھے شرک بکن والے بکدے پے ہوندے جتھے کفر کرن والے کردے پے ہوندے جتھے شرک دیاں صداواں لاون والے لیندے پے ہوندے تو میں تعلق بچا کے یہ جی مجلس دے اندر رونق بن کے بیٹھے ہوئے ہوندے ہیں جو ہن ساڈی دوستی جو ہوئی ساڈا تعلق جو یا تعلق ٹرٹ وجنا ہے، برادری بھج وجنی ہے، اپنے بیگانے بن وجنے، مخالفتاں سر دے اوتے آ وجنیاں، مگر تعلق قرآن نال بنے سے تے کو پتہ لگوے سی 14 طبقتی کائنات نو مخالف بنا کے سر دے اوتے چاتی کھلوتا ہے تے تیرے دل دی تانی اپنے رب دی رحمت دی امید دے اوتے لگی کھلوتی ہے، تیرے وال دا دشمن کائنات بنی کھلوتی ہوئے، اللہ فرما دے وقت بھی اپنی رحمت 4 چفیر بھیج کے تے کو اپنی رحمت دے حصار دے اندر کھین کے یہ جی عزت تاج پوا کے محفوظ کر کے بچے سانجو جتھے دنیا دی سوچ تے وہم و گمان بھی پوج سکدا، یقین ہے رب دی اس گل دے اوتے کہ کوئی نہ توجہ کرائے۔ ہن کمال تویک اللہ دے پاک پیغمبر نو ایڈی تکلیف ہے
شدت نال ایڈی بیماری ہے وجود مقدس دے اندر، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر ایک دہاڑے بیوی نو دن اے اللہ دی بندی میرے وجود تے بدن دے اندر اتنا سکت تک آئی نہیں جو میں آپ اپنے سہارے دے اتے کلیاں اٹھی کے ٹر پواں، بیماری نے ایڈا مینوں کمزور کر دیتا ہے جو میں ہن اپنے سہارے دے اتے اٹھی کے ٹر بھی سکدا کوئی نہیں ہے وے اللہ دا پیغمبر تے اللہ دا نبی ہے، اس واسطے آکھیا ہے جو آسرا دے کے سہارا چا کر ان جج مینوں خیال پیا ہوندا ہے قضاء حاجت دی ضرورت محسوس ہوندی پئی ہے، مئی صاحبہ نے آسرا دیتا ہے سہارا دیتا ہے اللہ دے پیغمبر نو نال ٹور کے دور ون کے اس جگہ دے اتے جتے جھونپڑی بنائی ہوئی ہے ایک جگہ دے اتے انہاں جھاڑیاں دے اندر ون کے بوا دیتا ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے میں تو قضاء حاجت تو فارغ ہو ساں تے آواز دے ساں تے تو اللہ کے منو اپنے کدھے نال لا کے گھن ونجے، اللہ دے پاک پیغمبر اتھے جڑے ویلے بیٹھے ہوئے آن ہن قضاء حاجت ہے کوئی نہ، او جداں خزا بھی کوئی نہیں، کھاونا بھی کوئی نہیں، پیونا بھی کوئی نہیں، تا اگلیاں ضرورتاں کیویں ہوویں اے دے عرصے تو بیماری تے تکلیف دے عالم دے اندر موجود ہیں پہ اللہ دے پاک پیغمبر اتھے بیٹھن تے دل دے اندر درد اٹھیا ہے، دل دے اتے بھی بیماری حملہ کرن لگ گئی ہے، اس ویلے جھٹکا لگا ہے دل نو تے اللہ دے پاک پیغمبر نے اس موقع دے اتے آ کے اپنی زبان کھولیے تے کہ دے اگے کھولیے اللہ دا قرآن آدا ہے رب انی مسنی الضر وانت ارحم الراحمین، اے اللہ سیاں ہن تک تا میں کوئی گل بھی نہیں کی تھی، بیماری حملے کر دی رہ گئی مگر میں تا زبان چولی کوئی نہیں، اللہ جے باغات مک گئے تا گل کئی نہیں کی تھی، جانور مک گئے تا گل کوئی نہیں کی تھی، سواریاں تے گھوڑے مک گئے تا گل کوئی نہیں کی تھی، اللہ پتروں دیاں دھاراں ساریاں کٹھیاں جے تے سنبھال کی دیا تاوی تا میری زبان وچوں نکلیا ہے الحمدللہ، مال تے مویشی گھن گدیا نہیں تاوی آکھیاں الحمدللہ، علاقے والے چھوڑ گئے تاوی آکھیاں الحمدللہ، برادریاں ٹوٹ گیاں تاوی آکھیا الحمدللہ، اپنے بیگانے بن گئے تاوی آکھیا الحمدللہ، وسطی تے علاقے تو ہٹ کے جنگل دے اندر جے ڈیرا لوایا تاوی آکھیا الحمدللہ، ایڈا عرصہ گزر گیا ہے بیماری لگی کھلوتی رہی ہے تاوی الحمدللہ دے سوا توئی تمکل اللہ سیاں کیتی کائی نہیں تیرے نال مگر اللہ سیاں ایک دل لالا کوٹھائی ہو جیا بچیا کھلوتا ہا جتے ہر وقت تیری توحید دے تذکرے ہوندے آن، ہر وقت تیریاں تعریفاں تے تیریاں حمداں دل دے کوٹھے دے اندر تیری توحید دی چکی چل دی کھلوتی ہے دل لالے اس کوٹھے دے اندر مگر اللہ سیاں آج تا بیماری دل دے اس کوٹھے تے بھی حملہ کر دی پئی ہے، لہذا ہن تا تیرا ذکر بھی رہ ونجنا ہے، تیری توحید دے تذکرے بھی رہ ونجنے ہیں، تیریاں تعریفاں بھی دل دی سلامتی تو بغیر تک ہی نہیں ہو سکدیاں، دل دی صحت تو بغیر تک نہیں ہو سکدا، اس وجہ واسطے اللہ میں اج زبان پیا کھلینا تے تے کو پیا داں رب انی مسنی الضر وانت ارحم الراحمین، اے رب سیاں ساڈ تے تے کو مریم کہن دا واسطہ بھی کوئی نہیں می دیندا، اللہ مینوں وڈی تکلیف پجیے رب انی مسنی الضر وڈی تکلیف پہنچیے، لہذا اس واسطے ہن ساریاں رحمتاں دے خزانیاں دا مالک تا تو ہے، ساری رحمت دے دروازے تا تیرے کول ہیں، سارے رحمت دے دروازیاں دیاں چابیاں تا تیرے کول ہیں، او اللہ سارے خزانیاں دا مالک تا تو ہے، اس واسطے ہن مہربانی چا کر انت ارحم الراحمین، تے اس مقام دے اتے اللہ نے فرمایا ہے جو اللہ دے پاک پیغمبر نے نال او بھی حوالہ دیتا ہے جڑا شیطان حملہ کرنا چاہتا، اللہ دے پیغمبر نے فرمایا انی مسنی الشیطان بنصب وعذاب، کیسا سمجھ گا نہیں ہے اللہ اللہ شیطان نے بڑی تکلیف پہنچائی ہے، انی مسنی الشیطان بنصب وعذاب
وڈی تکلیف مینوں شیطان پہنچائی ہے۔ اللہ ایڈیاں کمزوریاں تا بیماری دیاں میرے وجود دے اتے آ گئے، میرے صاحب فراش ہون دی وجہ کولوں ہن تے شیطان میرے گھر کولوں ہی شرک دیاں امیداں پیا لیندا ہے۔ اس واسطے اللہ جے اجاں وی تینوں سڈ مار کے اپنی کمزوری نہ پیش کراں تا کدے کراں؟ رب انی مسن الشیطان بنصب وعذاب۔ تے ایک روایت دے اندر اتنا تک ہوئی ہے جو اللہ دے پاک پیغمبر اس موقع دے اتے بیماری جداں اتنا حملہ کریں دی کھلوتی ہے وجود مقدس دے اتے 14 طبقتی کائنات دے سارے اسباب جداں ٹوٹ گئے، سارے اسباب مک گئے، سارے سبب جداں فیل ہو گئے، کوئی سبب تے کوئی امید جداں کدوں باقی نظر آندی کئی نہیں پئی۔ اللہ دے پاک پیغمبر نے قیام کیتا ہویا ہے، اللہ دیاں تعریفاں کر رہی ہیں، نماز نفل دے اندر کھلوتے ہوئے اللہ دیاں تعریفاں کر رہی ہیں، اللہ دیاں تعریفاں کر دیاں جو ارادہ کیتا ہے، جو رکوع کراؤن جویں نماز دے اندر کریندا ہے، جداں جھکن دا ارادہ کیتا ہے دل دے اندر اتنا درد اٹھیا ہے جو اللہ دے پاک پیغمبر اس درد دی شدت دی وجہ کولوں جھک نہیں سکدے، جے جھکن تا اٹھی کائی نہیں سکدے، اتنا درد اٹھیا اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر، مگر پھر بھی سبق کے دیتا ہے رب انی مسن الشیطان بنصب وعذاب، رب انی مسن الضر وانت ارحم الراحمین۔ کیا سبق ملیا ہے؟ جداں سارے سبب فیل ہو ونجن، سارے سبب موقع کھٹ ونجن، جی بندے دے دل دی امید علی تانی اپنے رب دی رحمت تو ترٹی کوئی نہیں، تمہید علی گل نو یاد رکھیا تا اس موقع دے اتے اس بندے نو اللہ دی رحمت آ کے یوڑیاں گھیرا دین دیئے، اگے بھی اللہ دی رحمت، پیچھے بھی اللہ دی رحمت، سجے بھی اللہ دی رحمت، کھبے بھی اللہ دی رحمت، اتو بھی اللہ دی رحمت، تلے بھی اللہ دی رحمت، اللہ دی رحمت آ کے اپنے حسار دے اندر اس بندے نو گھن کے وچ رحمت دی آغوش دے اندر اللہ رحمت دیاں جھولیاں جھولیندا ہے، رحمت دیاں اللہ پاک یو جیاں لوریاں دیندا ہے وات اس بندے نو اپنی اس رحمت دے ذریعے نال اللہ ساریاں تکلیفاں تے دکھاں نو دور کرن دا اعلان کر دیندا ہے۔ اللہ پاک فرماندے چنگا میرا پیغمبر ساریاں گلاں ٹھیک ہیں، ایڈے دکھ وی تینوں دتے وی مگر ہونے جی کر میرا پیغمبر ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب، اے میرا ایوب بندہ ہن ذرا اپنے پیر دی ٹھوکر نال زمین دے اتے ٹھوکر مارنا تیرا کم ہے، تے اگے تیرے تکلیف نو دور کرن دے سبب پیدا کرنا میں مسبب الاسباب دا کم ہے، ذرا ٹھوکر تا مار، ذرا گھسیٹا تا مار، پیر دے نال زمین نو ذرا رگڑا تا لا، ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب۔ اللہ سائیاں میرے وجود دے اندر بھلا کوئی ہو جی سکت باقی چھوڑی آئی ہو جی طاقت کہ جس دے نال میں زمین نو ٹھوکرا مارا، زمین نو رگڑے مارا۔ اللہ فرما دینے چونکہ مادی دنیا ہے، اسباب دی دنیا ہے، اس واسطے پیر نو ہلاونا تیرا کم ہے تے اگلے رحمت دے دروازے کھولنا میں اللہ دا کم ہے۔ اللہ اللہ ہے توجہ ایڈیاں کھجولیاں دے اندر رہ کے بھی اللہ دے پاک پیغمبر نے سبق کیا دیتا ہے؟ امیداں کے دے اتے قائم کر، تے دکھ آوے تے بھجے قبراں تے، تکلیف آوے تے بھجے جنڈیاں تے، دکھ تے تکلیف آوے تے بھجے مزاراں تے قبراں دے اتے ونج کے اتھے انہاں دے ناں دی منتا تے منوتیاں دے وے، دکھ تے تکلیف اللہ پاک دے وے تے اے ونج کے پیراں فقیراں دے کولوں ودھریاں پڑھاوے کہ ودھری پڑھا کے اگر گل پوے سا تو میرے بیٹے دی تکلیف دور ہو ونجنی ہے، میرے بچے یا میرے ابے یا نانے یا چاچے یا فلانے دی تکلیف اس ودھری دی وجہ کو دور ہو جاونی ہے۔ جڑا رب تو مایوس ہو کے اس پیر دے اوتے پیا امید لیندا ہے، اس تے پلے ایمان باقی راسی بول شاباش۔ تے جے یوں اپنے آپ نو سجاوے موحد، اس تے موحد ہون دا پتہ تو لگ گیا
کہ خدا تو اتنا مایوس تے بدزن ہو چکا ہے جو پیر دے اتے تا امید ہے، پیر دے مارے پھوکے دے اتے تا امید لائی کھلوتا ہے، پیران دیاں پڑیاں وتھریاں دے اتے تا امید لائی کھلوتا ہے، مگر رب دی رحمت تو مایوس ہو گیا ہے، تے جڑا رب دی رحمت تو مایوس ہو جاوے او کدے مسلمان ہو سکدا؟ اللہ نے نہیں فرمایا کہ لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو مایوس تے نا امید۔ یعقوب علیہ السلام نے بھی پتروں نے فرمایا ہا لا تیأسوا من روح اللہ فإنہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ کافر قوم دا کم ہوندا ہے جڑا رب دی رحمت تو نا امید تے مایوس ہوئے۔ دکھ تے تکلیف جی ہو جائیں میں یہ سڈاون والے اپنے آپ کو موعد ہوندے نے، کئی ساتھی شدے بیچارے آ گئے استاد جی بچے نو تکلیف ہے، یہ روندا ہے تے فلان کردا ہے، بچے ہوندے بیمار ہیں تکلیف ہوندی ہے، ادا ایک اجازت ہے علاج کرنا چاہیے، علاج کیتا کوئی نہ، صرف سلوات تے پھوکے دے اوتے سارا کچھ لائی کھلوتا رہیا، اے رات نو ڈر گیا جناب، اے ڈردا ہے تے میں ڈردا تے فلانا ڈردا ہے تے اے جو ہوندا ہے تے فلان ہوندا ہے، لہذا استاد جی مہربانی کرو جدہ تواڈے کول سلوات رکھوا کے ونجوں تو بچہ بڑا سکون کردا ہے۔ جس بندے دا اے عقیدہ تے نظریہ بن جاوے کہ فلانے دی سلوات تے پھوکے دی وجہ کو شفا ملدی ہے، اے بندہ اپنے ایمان دی سلامتی مناوے چلا۔ کوئی توجہ ہے کہ کوئی نہ؟ بھئی فلاں دے پھوکے دے اندر ایڈا اثر تے تاثیر ہے، فلاں دھاگا پڑھ دے وے تے تاثیر ہے۔ حدیث ہے چاہے اللہ دے پیغمبر نے فرمایا کہ جیڑا بندہ پھونک مریندا ہے کہیں دھاگے دے اتے تے ول پھونک مارتے تے گنڈھ دیندا ہے، وت پھونک ماردا ہے تے وت گنڈھ دیندا ہے، اس بندے شرک کیتا ہے۔ اس کیا کیتا ہے؟ شرک کیتا ہے۔ تے جڑا ہن ایہو جیاں کام کرا کے ایہو جے دھاگے تے ایہو جے پھوکے لوا کے ایہو جیاں ودھریاں بنوا کے تے وہ اپنے مریض نو پواوے، اے کون بن سی؟ بولو شاباش۔ اس واسطے میرے بھائیو اس رب دی رحمت دے نال سچا تعلق بناؤ، او دے اتے امیداں قائم کرو۔ یہ قرآن کس واسطے اللہ نے بھیجیا ہے؟ یہ واقعات تے قصص کس واسطے ہیں؟ یہ صرف کناں دی چس چاون واسطے؟ بچے نو کہنا ہے تے اتنا گٹ تویزاں دے گل چ ہوندے، ہن بچے دا کیڑا قصور ہے؟ ڈھولن تے کھلے یہ ٹکڑے اے جناب او تویز گل چ یہ پائی ودا ہے، ایسی ڈردا ہے اس واسطے تعویذ، ایسی وارے دا بخار آندا ہے اس واسطے تعویذ۔ اللہ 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 پاک حیا دے وے، اللہ سمجھ دے وے، اے تعویذ نرا شرک۔ خدا تو جڑا مایوس تے بدزن ہو کے تعویذ دے اتے امید پیا لیندا ہے، جے مشرک اے نہیں تے اور کون ہے؟ کچھ سمجھ آئی کہ کوئی نہ؟ ہاں اس واسطے امید نہ کہ دے اتے لا، اللہ دے اتے لا۔ موحد ہون دا دعویٰ کرنا سوکھا ہے، مگر اس توحید والے دعوے دے اوتے ڈٹ کے اس نو اپناونا اصل گل اے ہے۔ اے کم تو چا کر، تیری عزت دی حفاظت کرن والا کون ہے؟ توجہ کر، یہ تھوڑی جی کوئی تکلیف ہوئی نہیں تے جانور دے گل جی تویز گتی کھلوتا ہے، وہ تک جناب اساں ہور تو کچھ نہیں کیتا، اے تا قرآن لکھیا ہویا ہا۔ وہ بے حیا زمانے دا ایک قرآن اس واسطے آیا ہے، جانور دے گل وچ گھٹن واسطے آیا ہے قرآن۔ قرآن پڑھ، اس تے عمل کر، ود ویک جو قرآن دی تاثیر کیا ہے۔ لہذا گن سو تعویذ، اللہ اللہ، یہ بہت ہی قیمتی چیز ہے، وے بہت ہی قیمتی چیز کہ یہ مسئلہ جدا تے کو سمجھ آ گیا کہ تعویذ دے اندر کوئی شفا نہیں، کہ شفا دا مالک ہے تا کون ہے؟ جڑا تو تعویذ نو یا ملا تے پیر نو شافی سمجھی کھلوتا ہے، پھر تیرے نال دا مشرک ہی کوئی نہیں، او دے اتے امیداں لا۔ اللہ اللہ، ہن ویکھ اللہ دے پیغمبر حضرت ایوب علیہ السلام ایدہ عرصہ بیت گیا ہے، کہیں اللہ دے گزرے ہوئے پچھلے پیغمبر تے نبی دا واسطہ وسیلہ دیتا کوئی نہیں، انج نہیں آکھیا جو اللہ سائیاں
آدم علیہ السلام بابے آدم پیغمبر دا واسطہ ہی انج کوئی نہیں آکھیا جو اللہ سائیاں نوح پیغمبر دا واسطہ ہی اللہ فلانے تیرے اپنے نبی دا واسطہ ہی انج اللہ دے پاک پیغمبر نے نہیں آکھیا بلکہ اللہ دا قرآن خود دادا جو اللہ دے پیغمبر آدن رب انی مسن یزر وانت ارحم الراحمین، لہذا تو ایہو عقیدہ بنا، تو ایہو نظریہ بنا کہ جیہو جی بھی تیرے اتے تکلیف تے دکھ آ ونجے اللہ نے اجازت دیتی ہے تو علاج کر، ڈاکٹراں کول ون کے علاج کرا، طبیباں کول ون کے علاج کرا، حکیماں کول ون کے علاج کرا، سنت دے مطابق علاج تیرا ہونا چاہیے، وہ تو اجازت دیتی ہے مگر یہ اجازت کائی نہیں دیتی جو دکھ آ ونجے تے تو بھجے پیران دے اتے امیداں لا کے ادو تویز لکھاویں، اس قبر دی مٹی چٹواویں، اس چنڈی تے کنڈی دے اتے پیاں ہویاں اور سکیاں نینیاں چاہ کے اپنے گھر دے اندر گھناویں تے رب دی رحمت تو مایوس ہویا وداویں، تو ون کے پھوکے مراویں تے گٹھاں بدھواویں دھاگے دے اندر تے ودھویاں پڑھا کے او دے اندر پھوکا مرا کے گھناویں، ادا مطلب ہے بالکل تو رب دی رحمت تو مایوس ہو کے دور پہ ہٹ دائیں۔ اللہ دے پیغمبر نے سبق دیتا ہے 18 سال جے بیماری اچ گزر گئے جے 18 سال دے بعد زبان کھل دی پئی ہے تا گالیا پئی نکل دی ہے مسن یزر وانت ارحم الراحمین۔ ہن اللہ نے جلے فرمایا ارکض برجلے کا، ذرا پیر نو حرکت دیویں تاں جو نتیجہ نکلیا ہے اللہ جاندا ہے۔ اگلی گل قرآن نے ذکر نہیں کیتی، جے حرکت دیتی ہے تا ٹھیک ہے، جے نہیں دے سکے تاں وی ٹھیک ہے، مگر اللہ دا قرآن کہ آدا ہے جڑے ویلے انج ہویا ھذا مغتسل بارد و شراب، اللہ پاک نے چشمہ اتھیں جاری کر دیتا ہے۔ ایک روایت کے مطابق 2 چشمے جاری کیتے جو اللہ نے فرمایا ہے 2 چشمے جاری ہو گئے، میرا پیغمبر ایک چشمے دے وچوں پانی پیندا ون تے اندر دیاں ساریاں بیماریاں دور، دوے وچوں پیندا ون تے غسل کریندا ون تے باہر دیاں ساریاں بیماریاں دور۔ اللہ دے پاک پیغمبر نے غسل بھی کیتا ہے، پانی بھی پیتا ہے، اللہ نے صحت یاب کر دیتا ہے، جوانی اللہ نے لوٹا دیتی ہے، اللہ نے اتو پوشاک بھیج دیتی ہے، وہ پوشاک پا کے اللہ دے پاک پیغمبر تھوڑا ایویں آہستہ آہستہ قدماں نال ٹر پائے۔ اگوں بیوی مائی صاحبہ تا بڑی مایوس ہو کے کھلوتی ہے سے انتظار دے اندر، جڑے ویلے کولوں ہو کے انہیں اوپرے بن کے گزرن لگے، مائی صاحبہ ڈٹھا ہے جو ادھوں اے بندہ اوپرا پیا آندا ہے تے ادھوں تا میرا مسکین غریب جڑا نا بیٹھا ہی میرے سر دا تاج یعقوب علیہ ایوب علیہ السلام اس واسطے پوچھنا کیتا ہے مائی صاحبہ نے، او اللہ دا بندہ تو ادھوں پیا آندا ہے تے ادھوں میرا ایک مریض بھی بیٹھا ہویا ہے کدیں ڈٹھا ہی کہ کوئی نہ تو او دی تا کوئی خبر دیویں آ۔ اگو حضرت ایوب علیہ السلام آکھن لگے اللہ دی بندی او کیہو جیاں ہی تیرا مریض، کیہو جے نقش تے نین والا ہی، کیہو جی شکل و صورت تے حیات والا ہی۔ اگو جڑے ویلے گل کیتی ہے تے مائی صاحبہ دی نظر پئی ہے ایوب علیہ السلام دے چہرے مقدس دے اوتے، مائی صاحبہ نے بھی آکھیا ہے اے اللہ دا بندہ جے اللہ نہ بھلاوے تے جدوں میرے ایوب علیہ السلام نو جوانی آئی انج محسوس ہوندا ہے تیرے تے او دے چہرے دے اندر ایک تل دا بھی فرق معلوم نہیں پیا ہوندا۔ جڑے ویلے ایوب علیہ السلام سوال کریں دے کھلوتے ادو اللہ پاک نے فرمایا او میرا ایوب بندہ مزید مائی صاحبہ نو نہ ترسا تے نہ سکھا میرا بندہ، ٹھیک ہے تکلیفاں تا تائیں چاہتیاں دکھ تا تائیں چاہتے مگر تائیں دکھی ایوب نو تائی سے مائی صاحبہ نے چاہتا ہے، دکھ چاونے تا وقت بھی سوکھے ہوندے مگر دکھیاں نو آنا لاونا وڈا مشکل ہوندا ہے۔ کتھوں دکھی حالت دے نال تے کو چاہتا ہے برادری تو الگ کیتا ہے، علاقے تو الگ کیتا ہے، تیریاں خدمتاں کیتن، تیمارداریاں کیتن، علاج معالجے دیاں کوششاں کیتیاں نے، سارا کچھ کیتا ہے، لہذا مزید نہ رات دے اندر رکھے نو بھی حکم دے جو غسل بھی کرے تے پانی پیوے، وقت ویکھ جو میری قدرت دے کرشمے کی ہو جے آندن۔ مائی صاحبہ نو بھی دسیا ہے، پانی بھی پیتا ہے، غسل بھی کیتا ہے، جوڑا تیار ہو گیا ہے۔ جڑے ویلے ٹرن لگے اتو اللہ پاک نے اپنی رحمت دے ذریعے نال سونے دی مکڑی بنا کے او دی بارش اللہ نے وسا دیتی ہے۔ جلدی
جلدی جلدی چادر وچھائیے تے چون چون کے وچے کٹھا کرن لگے فرشتے بھی نظارہ وے دے پائے مائی صاحبہ بھی وے دی پائیے اللہ پاک بھی ویکھن والا اللہ پاک فرماتے ہیں اے کیا میرا ایوب بندہ اللہ کوئی ضرورت نہیں میں کو زر تے سونے تے مال تے دولت تے دنیا تے دھن نال اس دی ضرورت کوئی نہیں مگر میں ایوب علیہ السلام دے دل دی آواز ہے اللہ اے تیری نعمت آئی ہے یہ توجہ کرا نتیجہ پہ نکلدا ہے اللہ تیری نعمت آئی ہے تے تیری نعمت آوے تے تیری نعمت نو پیراں تلے لتاڑ کے او دی بے قدری کر کے اگاں لگا ونجاں مینوں اے چیز اجازت میرا دل نہیں دیندا میں اس واسطے سب کچھ پیا کردا باقی سونے تے چاندی دی مینوں ضرورت کائی نہیں اللہ پاک فرماندے چنگا خیر ہوئے چلو وت چلو جے ویلے ٹرن لگے اللہ پاک فرماندے وَوَهَبْنَا لَهُ أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب اللہ پاک فرماندے نے سا اہل و عیال بھی واپس کر دیتا 18 پتر جڑے آن سا وہ بھی دے دیتے ومثلهم معهم 18 پہلے آن تا 18 اللہ نے اور بھی دے دیتے وہ دے برابر پوری اپنی فوج تیار اللہ نے کرا کے دے دیتی اللہ پاک فرماندے نے متا کوئی اندر دا کوڑھا کے اے تا ایوب علیہ السلام نبی یوحنس واسطے اپنی قوت تے اپنے اختیار نال سارا کچھ کیتا ہے اللہ فرماندے نے کائنا اپنے اختیار نال نہیں بلکہ سارا کچھ کینے ہویا ہے رحمت منا میرے بندے ایوب علیہ السلام نے جداں بیماری تے دکھ تے مصیبتاں دے اندر گھر کے جداں کوئی سبب بچن دا بھی کوئی نہیں پیا نظر دا اس ویلے بھی دل دی امید علی تانی میری رحمت دے اوتے انہیں سلامت رکھی کھلوتا رہیا ہے بھاویں سال گزر گئے بھاویں 18 سال گزر گئے اللہ جاندا ہے بھاویں 11 سال گزر گئے اللہ جاندا ہے بھاویں 40 سال گزر گئے واللہ عالم بالصواب جیڑا زمانہ بھی گزر گیا ہے اللہ فرماندے نے میرے بندے دی دل دی امید علی تانی میرے کولوں ٹرٹ کے کہیں دوے دے اوتے لگی کوئی نہیں اس وجہ واسطے اساں ود کے کیتا ہے جداں سارے سبب مک گئے گھپ مپ دھیرے جداں نظر آندے پیان رحمت منا اس ویلے ساڈی رحمت تو آ گئی ہے ساڈی رحمت دے دروازے کھول گئے اگے بھی اللہ دی رحمت پیچھے بھی اللہ دی رحمت سجے بھی اللہ دی رحمت کھبے بھی اللہ دی رحمت اتو بھی اللہ دی رحمت تے تھلے بھی اللہ دی رحمت اللہ نے اپنی رحمت دے حصار دے اندر گھن کے اگے ٹور دیتا ہے جو لو ساریاں نعمتاں ہی تانوں دیندا پیاں اور میری رحمت دے دروازے تواڈے اوتے کھول گئے رحمت منا وت ویکھو اللہ نے آخر دے اندر کے فرمایا اللہ پاک فرماندے نے اے واقعہ تے قصہ ایوب پیغمبر دا سا جڑا بیان کیتا ہے اے صرف قصہ برائے قصہ نہیں بلکہ دے اندر کیا آئی وے ذکر لأولی الالباب اللہ فرماندے نے عقل والے لوگاں واسطے نری نصیحتی وے دے اندر کہ دے واسطے ذکر لأولی الالباب عقل مند لوگاں واسطے نری نصیحتی وے دے اندر جو جتنا بھی بیماریاں دے اندر گھر ونجو دکھاں دے اندر گھر ونجو مصیبتاں دے اندر گھر ونجو پریشانیاں دے اندر گھر ونجو اللہ تو اپنی امید تروڑ کے کہ جنڈی تے کنڈی تے نہ لوائے نہ کہ تویز تے تھاگے تے لوائے نہ کہ چھگڑی تے ٹاکی دے اتے لوائے نہ کہ اپنے یا پرائے دے اتے لوائے کہیں دے اتے نہ پہ امیداں لوائے کوئی تھاگے پڑھوا کے پھوک کے مروا کے گڈھا دیوا کے کوئی وتھریاں پڑھوا کے جڑیاں تے کڑیاں دے اتو آ کے اپنے بچیاں تے اپنے مریضاں نو نہ پہ پوائے بلکہ اللہ فرماندے نے تواڈے واسطے نصیحت بھاویں سال بھی بیماری دے گھچولے مل ونجن تے تواڈے دل دی امید او دی رحمت تو ٹٹنی نہیں چاہیے جدا نہ ٹٹسی تے اللہ شفا بھی دے سی اللہ پاک عزت بھی دے سی اللہ تیرا ایمان بھی محفوظ رکھسی اور جڑے ویلے ایوب علیہ السلام جو ٹردے پین اور تو قسم چاہتی ہوئی جے اللہ میں نصیحت دیتی تے میں 100 کوڑا تے 100 چا
بھک مارنا ہے تیرے وجود دے اتے جڑی یہ قسم اللہ دے بندے نے چاہتی ہوئی ہے اللہ فرماندے جی ہن قسم پوری نہ ہوئے تا ہانے سو ونجنا ہے تے اللہ دا نبی اپنی قسم کیویں توڑ سکدا ہے کوئی میری تیری گل تا کوئی نہیں قسم تا اپنے پیغمبر دی پوری کرانی ہے اس واسطے اللہ پاک فرماندے چنگا میرا پیغمبر خذ بیدک ضغثا توجہ ہے خذ بیدک ضغثا میرا پیغمبر تو ایک مٹھا پکڑ گئے نا جھاڑو دا مٹھا پکڑ لے 100 تیلے جے دے اندر ہوئے نا اوہ پکڑ اپنے ہاتھ دے اندر تے اوہ مار دے تاکہ تیری قسم پوری ہو ونجے خذ بیدک ضغثا فضرب بہ ولا تحنس تاکہ تو اپنی قسم کو لوہانس کوئی نہ پیا ہوئے اللہ دے قرآن نے مسئلہ سمجھا دیتا ہے کہ جیڑا بندہ رب دی رحمت دے اتے امیدہ لئی کھلوتا ہوئے اللہ انہوں اودیا رحمتہ اپنیاں دے ذریعے نال سنبھلیندا بھی ہے اللہ انہوں عزت بھی دیندا ہے اللہ پاک شفاواں بھی دیندا ہے تے بیماریاں دور کر کے اللہ صحت بھی دے دیندا ہے ہن اللہ دی رحمت امید ہے کہ کوئی نہ ہے نا وقت لکھوے سے توید اے پھوکے تے ٹونے جنڈیاں تے کنڈیاں قبراں تے مزاراں تے اللہ سمجھ دے اس کام کو بچ وجنا چاہیے موحد نو تے جی موحد ہو کے یہ جے کم دیر توجہ کرے سی تے اے دے پلے ایمان باقی وت بھویں توحید دا دعویٰ کرے تے بھویں کچھ کرے ایو جی توحید نو فائدہ نہیں دے سکتی تے وت جے کوئی دکھ دے یا اللہ پاک کوئی گھر دے اندر مرگ چا دے تے بندہ سڑاوے اپنے آپ نو موحد تے اس تو بعد پیچھے کرے بدتاں اے ڈھکدی تے چھکدی ہے او تریجے دی آکھے جو ہن طالب علم دیو تے میں ختم پڑھاونا ہے میں کل خانی بھی کرنی ہے تے جمعراتاں بھی کرنی ہیں او سڑاوے بھی موحد تے رلے بہ کے تے سارا کم او کرن بھی صحیح تے کھاویں بھی صحیح تے او اشاتی بھی اپنے آپ نو سداویں بھاویں کہنو ایک گل لگے چنگی تے بھاویں لگے کراڑی تے بھاویں کولی اے گل تو مینوں کوئی روک سکدا کوئی نہیں ایہو جے لوکاں واسطے میرا ایک پیغام ہے کہ اپنی اصلاح کرو قرآن دے ذریعے نال تانوں جو 40 سال دا عرصہ گزر گیا ہے اس مرکز تو قرآن و حدیث سندیاں او دا تساں نتیجہ تے رزلٹ ایہو کڈیا گو علاج ایہو دیندے پئے ہو جو ہن اللہ نے کوئی دکھ دیتا ہے تو تساں ہن کل تے بدعتاں شروع کر دتیاں کہ تیرے پلے باقی راسی جے تو ہن اے کام شروع کرے تا مڑ ادھا ہی بھئی طالب علم دیو جی ختم پڑھاونا مڑ دسو کائشہ بچ دی پھر آ دیو جناب استاد فتوے بڑے لیندے گلاں سخت بڑیاں کرتے اج تک قرآن حدیث وچوں ایک گل نہیں کھلی تیرے واسطے یار بڑا علمیہ ہے اے مسئلہ اجے سمجھ نہیں آیا کہ فوت کی تو بعد اے رسمی طور تے جڑی خیرات دا نام دیتا گئے یا انہوں اشال ثواب دا بہانہ بڑھا کے تریجے یا چوتھے دن کیتا گئے یا اجتماعی صورت دے اندر چند لوگوں نو کٹھا کر کے یا طالب علماں نو کٹھا کر کے اس اجتماعی صورت دے اندر قرآن دا ختم پڑھاونا ہے بدعت ہے سنت نال بغاوت ہے کیا یہ مسئلہ حالت ہی سمجھ نہیں آیا ہزار ہاں دفعہ مسئلہ ہو چکا ہے علماء تو اور بالخصوص اس سٹیج تو کئی دفعہ دی گل ہے والد مرحوم نے حوالہ کھول کھول کے تانوں وکھایا فاتحہ کا صحیح طریقہ وہ کتاب جڑی نایاب اج بھی وہ رسالہ میرے کول موجود اکابرین علماء دیوبندہ کہ جس کے اندر واضح طور تے لکھیا ہے کہ ایہو جے کم کرنا اے نری بدعت ہے اور بدعت کرن والا بدتی جے ہے اے ایہو جیاں کم کر رہی ہے کہ بدعت نبی علیہ الصلوۃ والسلام کی سنت کے پائے کی کدالی ہے کدالی جان دے ہو کدال اردو یا فارسی دا لفظ انجا سمجھو پتھر نو پھنن والا کیا ہوندا ہے وہ کیا سرندے انہوں وڈوان سمجھو تے بھاویں کوہاڑا سمجھو تے بھاویں کدال سمجھو ہاں یا یہ دندالی تو سمجھتے ہو چلو گل نو آسان کروں جی میں دندالی نال کئی چیز نو میل تے پرے سٹیندا ہے نا اے بدعت جڑی ہے پیغمبر دی سنت نو انج ہٹاون والی ہے اور میری گل نہیں اکابرین علماء دیوبند نے لکھی ہے اس فاتحہ کا صحیح طریقہ جڑی کتاب رسالہ دے اندر لکھیا ہے کہ بدعتی جڑا ہے یہ بھی انہاں آپ نہیں لکھیا ایک حدیث پاک کی عکاسی کیتی ہے چونکہ حدیث ہے گل ملتی ہے انہاں لکھیا ہے کہ بدعت کرن والا بدعتی جڑا ہے بدعتی جہنم کا کتا اور دائرہ اسلام سے خارج ہے ہن دس بندہ اپنے آپ نو موحد بھی چھڈاوے
معاہدہ دے مرکز نال بھی اپنے آپ نو منسلک کیتی رکھے تے اگاں کم ہی ہو جے کرے. اور پھر میں اپنا درد دل بیان کر رہی ہاں، کہنو چنگا لگے تے بھوے کہنو ہلکا لگے. تے معاہدین دی کوئی فوت کی ہوئے، معاہدہ دا ہوئے جنازہ، جنازے واسطے خود سدن تے اگاں اتنا بھی نہ کر سکن، برادری دا ڈر تے ہوا اتنا چڑھیا ہویا ہوئے جے دو گلاں قرآن حدیث دیاں اس موقع دے اتے اس مرد تے فوت کی دے متعلق جے کوئی کرن لگے تب دوجیاں کو پہلے اپنی دی طبیعت خراب ہون لگ وے دیے، بس جی نماز پڑھاؤ انہاں گلاں نو رہن دے. کیوں؟ کس وجہ واسطے؟ اتنا جرات ہی کوئی نہیں. برادری دا اتنی ہوا، قوم دا اتنی ہوا کہ اپنے مذہب تے مسلک دی اتنا بھی بندے دے اندر غیرت تے جے جرات نہ ہوئے تو بندہ پھر دعوی کرنا چھوڑ دے. کوئی سمجھ آئی کہ نہیں؟ میں اپنے دل دا درد دس لیا اور اپنے مسلک تے عقیدے تے نظریے دی غیرت ایک پیش کر رہی ہوں. یہ صرف انج نہ سمجھا ہے کہ اپنے جذبات ہیں، بس جذبات دے اندر اپنے آپ نو تک بھی لوگ میری واہ واہ کریں. اللہ اللہ. بالخصوص بستی سکھانی، یہ ادارہ بھی بستی سکھانی دے اندر ہے، ادارہ مدرسہ ہے، مرکز بھی تو دے تسا منسلک بھی سے مرکز نہ لاؤ. لہذا اپنے مرکز دی بھی پہچان نو برقرار رکھو، اپنے نظریات اور اپنے خصوصی عقائد و نظریات جڑے قرآن و سنت تے عین مطابق، لہذا اسے دے اوتے پابند رہن دی کوشش کرو. جی اے تو انحراف ہویا تو پھر کم بڑا خراب ہے. دعائی کی دی جا سکتی ہے کہ اللہ پاک میں کو تو کو سلامت رکھے. جی کیا